پیاریو اے راتاں سون والیاں راتاں نے سو لو پر انہا نہ سوو، سو لو انہا نہ سوو، اپنے آپنو انہا کو تھکا لو، انہا کو تھکا لو کہ تواڈا جسم تھک جائے قیام کر دیاں تواڈا جسم تواڈے ہاتھ تھک جان اس طرح رب اگے دعاواں کر دیاں اور تواڈیاں اکھاں چوں پانی نکل کے چہرہ اکڑ جائے صرف رب دے ڈر تے خوف دی وجہ تو۔ اللہ میرے اندر طاقت نہیں، میں اپنی ماما بہنا کے گزارش کرنا چاہنا، اے میری ماں اگر چائے گرم یا پانی گرم دا اے تھوڑا جیا قطرہ تیرے ہاتھ تیرے جسم تے پہ جائے کئی ہفتے کئی مہینے تیرے جسم نو آرام نہیں آندا، تیرا جسم زخمی ہو جاتا ہے۔ اے میری بہنا اے جہنم دی دہک دی آگ اندر اے تیرا پیارا جیا نرم جیا ملائم جیا اگر وجود پایا گیا اے میری بہنا کیویں برداشت کر پائے گی؟ خدا را اے میری بہنا شرم و حیا اپنا زیور بنا لے، شرم و حیا اپنی زندگی دا شیوا بنا لے، نا اپنے جسم دی حفاظت اج دنیا تے کر لے، کل قیامت والے دن اگر رب دی جہنم دے اندر جلن واسطے تیرے کل طاقتہ موجود نے کر لے فحاشی دے کم، کر لے بے پردگیاں، اے نوجوانوں بزرگوں اگر رب دی جہنم دے اندر جا کے تواڈے جسم اندر اینی طاقت تے سکت موجود ہے کہ جہنم دے انگارے برداشت کر پاؤ، پیاریو کر لو نا فرمانیاں، نہ پڑھو نمازاں، نہ کرو قیام، نہ کرو تلاوتاں، اگر تواڈے جسم اندر طاقتاں ہیں، اگر تواڈے میرے جسم اندر طاقتاں نہیں یار پھر کیوں نا فرمانیاں کر دے ہو، کیوں قدم تے نا فرمانیاں کر دے